غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں نے سچی دس خواب کی بیکھی آئی عرض کی دی سونیا اچانک میری اکھ لگ گئی کملی والے میرے خواب دی اندر رہے غوث پاک نے متھا چوم کے فرمایا جو تو خواب چ ویکھدا سے میں جاگ دیا پیا ویکھدا فرما دینے میری آنکھ لگ گئی کملی والے خواب چ آئے میری آنکھ لگ گئی کملی والے نال میری آنکھ لگ گئی آپ فرما دینے میں رات نبی کریم دی خواب چ زیارت کی تھی فرما دینے جدوں آنکھ کھلی مینوں نبی کریم دی حدیث یاد آئی جیڑا مینوں خواب چ ویکھے گا او بیداری وچ بھی ویکھے گا فرما دینے میں ٹریا اپنی خالہ جان ام المومنین حضرت ام ممونہ دے کول گیا آپ نے میں سارا خواب سنایا آپ نے مینوں او آئینہ دکھایا جدے چ نبی کریم اپنا چہرہ ویکھ دینے فرما دینے جدو چہرہ میں اپنے چہرے دے سامنے رکھیا آئینے چ میری صورت نہیں محمد چہرہ پہ نظری آنگا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام حضور محترم حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میرے اور آپ احباب دے واسطے اہل ایمان دے واسطے بہت بڑی خوش بختی ہے کہ اللہ کریم کے سنو در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری نصیب فرمائے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ صحابہ ساڑھے بعد لوگ آمن گے جڑے کہن گے کہ یا اللہ سارا کچھ لے لے ایک بار محمد عربی دی زیارت کرا دے اور نبی کریم نے اپنے در اقدس دے بارے ارشاد فرمایا من رآنی فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی فرمایا جڑا میری قبر دی زیارت کرے ادھتے محمد دی شفاعت واجب ہو جاتی ہے
یعنی جڑا در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری واسطے چلا جائے او دے ایمان تے نبی کریم اور ثبت فرما دیتی کہ او دنیا تو صاحب ایمان جاوے گا کہ فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی، فرمایا جڑا میری قبر دی زیارت کرے او دے تے محمد دی شفاعت واجب ہو گئی۔ رمضان المبارک دی ماہ مکرم دے اندر ہر سال دی طرح رسول عربی صلی اللہ علیہ وسلم نے کرم فرمایا، میں اور میرے رفقا رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس خانہ کعبہ شریف دی زیارت واسطے اور بیت اللہ شریف دی عمرہ شریف واسطے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گنبد خضرا شریف دیاں ہریالیاں ویکھن واسطے نبی پاک دی بارگاہ چ حاضر ہوئے۔ گرامی قدر حضرات، اج دا خطبہ جمعہ المبارک اس حوالے نالے اس ماہی دی مرضی ہوندی ہے او کسے نو بلا کے دیندا ہے، کسے نو آ کے دیندا ہے، کسے نو بلا کے تے کسے نو آ کے دیندا ہے۔ اسی در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری پیش کر کے آئے کریمہ دی مہربانی او بار بار ہر سال سانو سارے نو نبی پاک دے در اقدس دی حاضری نصیب فرمائے اور نبی پاک اپنی بارگاہ اقدس دی حاضریاں سانو عطا فرماون، مگر جڑے نہیں جا سکتے اج انہاں واسطے کی تسلی ہے۔ پڑھیے قرآن۔ گرامی قدر حضرات، کسے نو آ کے دیندا ہے تے کسے نو ماہی بلا کے دیندا ہے۔ آج میں ذکر انہاں دا چھیڑن لگا جنہاں نو کملی والا آ کے دے جاتا ہے تاکہ سارے نو تسلی ہوئے کہ کملی والا بڑا کریم ہے۔ سنیے قرآن، اللہ نے رجا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، اللہ نے فرمایا نبی مومنہ دیاں جانا تو اولائے، علماء نے فرمایا اولا بمان اقرب، اللہ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، اللہ نے فرمایا ایمان والے فکر نہ کری کیوں آجے تو مدینے نہیں جا سکیا، فرمایا میرا نبی مومن دیاں جانا دے بھی قریب ہے، فرمایا میرا کملی والا مومن دی جان تے بھی قریب ہے۔ اللہ فرماتا ایمان والے آ تینوں دکھ آ جائے، تکلیف آ جائے، تینوں خبر بعد چوندی ہے، مدینے خبر پہلے پہنچ جاندی ہے۔ اللہ نے رجا فرمایا میرا کملی والا مومنہ دیاں جانا دے بھی قریب ہے، اتنا قریب ہے میرا کملی والا، اتنا قریب ہے تو آڈا کملی والا۔ نوجوانوں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جی میں ساڑے بچ ایمان بسدا ہے، اے میں کملی والا بسدا۔ پیر بہو نے دا ترجمہ جو فرمایا، آپ فرماتے نے کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی واگن چھٹے کر دے وے چیٹا بچ ذرا میل نہ رکھے اسے قواتے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے۔ میں تو سوچ کے آیا سا میرے واسطے بابا کو سبحان اللہ جوڑ کے رکھی ہوگی تو سا، پر تو سا ڈھیری ڈھا دیتی، اچھا جا بولو سارے سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ وہ جے حج دیاں درخواستاں تے ٹر گئیاں پر اجے بھی منظوریاں ہو رہیاں، وہ اپنی امی تے ابو نال ایسے سالی حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اگلے رمضان شریف وچ نبی پاک دے بوئے تے بیٹھ کے روزے دیاں افطاریاں تے سحریاں کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آ جاوے۔
تے یا اللہ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے آج نہیں سبحان اللہ بولو کہ مدینے خبر ہو جائے کہ میرے غلام انہوں یاد پہ کر دے آج گل میں انہاں دی کرن لگا جنہاں نو کملی والے آ کے دے نے آ کے دے نے او بڑی لمبی فرشتے گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا النوم اخو الموت نیند موت دی دوست یعنی کہ انسان جدو سو جاوے نیند انسان دے ارادے انسان دے عمال انسان دے افعال نو منقطع کر دے دیئے نیند موت دی طرح جی میں انسان دی موت او دے سارے عمال او دے افعال او دے سارے ارادے نو منقطع کر دے دیئے اس طرح نیند بھی انسان دے ارادے نو منقطع کر دے دی تے موت بھی منقطع کر دے دی پر اس نیند تو لکھاں بیداریاں قربانو جڑی نیند وچ کملی والے خواب وچ آ جاونا آج میرا آئی موضوع ہے اے بھی میرے نال مدینہ طیبہ سن چودھری مبشر صاحب گجرات علی بیٹا آسم بیٹا عدنان ماشاءاللہ اس سارے بچے میرے نال مدینہ طیبہ دیاں حاضریاں پیش کر کے آئے میں انہوں بھی مبارکباد پیش کرنا دعا گوہاں کہ رب تعالیٰ سانو ہر سال مدینہ طیبہ کٹھیا کرے اسی بار بار رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضریاں پیش کریے حسن چیمہ صاحب کہندے نے میرا نام نہیں لیا میں بھی نال ہی ساں تو یہ بھی ماشاءاللہ میرے نال ہی سن جی اللہ کریم سارے دی حاضریاں قبول اور مستجاب فرمائے گرامی قدر حضرات او کڈی مٹھی نیند ہوے گی جڑی نیند وچ کملی والے تشریف لے آ جاؤ ہن کیدا دل کردا میں تے نہیں گیا تے مینوں کملی والے آ کے دے جاون میرا دل کردا میں جو لگن لگا کے جاواں کہ آج رات سوواں تے بس یہی کہندے سو جاؤ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے راتی آوے کملی والا خواب وچ پھر کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے اچھا بولو سبحان اللہ او لوگ جنہ دے میرے آقا علیہ السلام دیاں زیارتہ کیتیاں سید عالم نے فرمایا مر رآنی فی المنامی فسوف یرانی فی الیقظتی فإن شیطان لا یتمثل میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا میں نے خواب چ ویکھے او میں نے بیداری چ بھی ضرور ویکھے گا فرمایا جڑا محمد نو خواب چکبار ویکھ لوے اور حضور نے فرمایا مر رآنی فقد رال حق فرمایا جنہیں خواب چ منو ویکھیا انہیں منو ہی ویکھیا کیوں حضور فرمایا نے شیطان میری مثل نہیں ہو سکتا شیطان میرے ورگی صورت نہیں لے کے آ سکتا شیطان سارے دی صورت لے کے آ سکتا ہے ایک محمد دی صورت لے کے نہیں آ سکتا کیونکہ رب نے محمد ورگا دوجہ بنائے کوئی نہیں شیطان بھی مصطفیٰ دی صورت لے کے نہیں آ سکتا حضور فرمایا جڑا خواب وچ منو ویکھے او سمجھے انہیں منو ہی ویکھیا گرامی قدر حضرات امت نو ہمیشہ نبی کریم علیہ السلام اپنا دیدار کران دے رہے 1500 سال دی تاریخ اسلام دے اندر آئیے کتابہ پڑھ کے دیکھیے بزرگان دین دے احوال پڑھ کے دیکھیے نبی پاک آج بھی اپنی امت کرم دی نگاہاں فرما دے کئیاں نو بلا کے دے رہے تے کئیاں نو گھر جا کے بولے جو سبحان اللہ کئیاں نو بلا کے دے رہے تے کئیاں نو آ کے دے رہے گرامی قدر حضرات ایک ایک دا ذکر کران تے بڑی لمبی فرشتے حضرت ابو العباس مرسی رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے نے آپ فرماتے ہیں جے کملی والا ایک لمحہ بھی میری نگاہ تو اوجل ہو جائے اس لمحے میں اپنے آپ نو کافر جانا گا وہ لوگ جڑے ہر ویلے رخ مصطفیٰ دیاں تلاوتہ کرنے والے ہر ویلے رخ مصطفیٰ دی دید کرنے والے گرامی قدر درات ہے میری تے تمہاری زندگی دیاں تمنائیں کہ سونے عربیہ ڈولیا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا سونے عربیہ ڈولیا بخش دے جے کوئی بول میں بولیا عجب اللیل زلفا دے بل کھول دا عجب اللیل زلفا دے بل کھول دا بوا اکھیاں دا تیرے لئی کھول
ڈولیا سونیا سیدہ عربیہ ڈولیا بخش دے کہ کوئی بول میں بولیا عجب اللیل زلفاں تے بل کھول دا عجب اللیل زلفاں تے بل کھول دا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا حضرت ابن عباس فرما دینے جدو نبی کریم دنیا دا پردہ کر گئے فرما دینے میں دن بھی روندا سا رات بھی روندا سا ایک دن یار جی سکنے تنگ کیتا فرما دینے رات لیٹن لگیا میں اکھیا عجب اللیل زلفاں تے بل کھول دا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا فرما دینے میری آنکھ لگ گئی کملی والے خواب چی آئے میری آنکھ لگ گئی کملی والے نال میری آنکھ لگ گئی آپ فرما دینے میں رات نبی کریم دی خواب زیارت کی تھی فرما دینے جدوں آنکھ کھلی مینوں نبی کریم دی حدیث یاد آئی جیڑا مینوں خواب وچ ویکھے گا او بیداری وچ بھی ویکھے گا فرما دینے میں ٹریا اپنی خالہ جان ام المومنین حضرت ام ممونہ دے کول گیا آپ نے میں سارا خواب سنایا آپ نے مینوں او آئینہ دکھایا جدے چے نبی کریم اپنا چہرہ بیخ دینے فرما دینے جدو چہرہ میں اپنے چہرے دے سامنے رکھے آئینے چے میری صورت نہیں محمد چہرہ پہ نظری آنگا اللہ زندہ باد جنہوں سمجھ آئی بولے سبحان اللہ ابن عباس فرماتے نے میں رات خواب چو ویکھیا تو خیال آیا حضور نے تو فرمایا جڑا خواب چو ویکھے گا بیداری چو بھی ویکھے گا حضرت مامونہ رضی اللہ تعالیٰ عنہ دا آئینہ میں سامنے رکھا جدے حضور چہرہ مبارک ویکھ دے سن تو میں نے اپنا نہیں حضور دا چہرہ نظر آ رہا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے بیٹھ کے نا تھے کہ دن خطاب فرما رہے غوث پاک دے خلیفہ سن جنہ دا نام سی علی بن حیتی بہت بڑے ولی سن علی بن حیتی علی بن حیتی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ممبر دے بالکل سامنے بیٹھ کے جمعہ دا خطبہ سن دے سن بالکل سامنے ادھر غوث پاک خطاب فرما رہے کہ علی بن حیتی سامنے بیٹھے تھے علی بن حیتی نا اس طرح اونگ لئی تے غوث پاک نے فرمایا چپ کوئی بندہ بولے نا 10,000 دا اجتماع سی آپ نے فرمایا کوئی بولے نا راوی لکھ دے کہ صرف سانس دی آواز آن دی سی صرف سانس دی آواز آ رہی غوث پاک ممبر تو اترے تے علی بن حیتی دے سامنے اس طرح کر کے نہ کھڑے ہو گئے تے ہاتھ باندھ لیتے نگاواں نیویاں کر لئیں بڑی دیر غوث پاک علی بن حیتی دے سامنے اس طرح کھڑے رہے اچانک جدو علی بن حیتی دی اکھ کھلی تو نے ویکھیا میرے مرشد غوث پاک ممبر تو اتر کے میرے سامنے انج کیوں کھڑے علی بن حیتی اٹھ کے ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور تسی انج کیوں کھڑے ہو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں نے سچی دس خواب کی ویکھی آئی عرض کی دی سونیا اچانک میری آنکھ لگ گئی کملی والے میرے خواب دی اندر رہے غوث پاک نے متھا چوم کے فرمایا جو تو خواب چ ویکھدا سے میں جاگ دیا پیا ویکھدا خواب چ ویکھیا میں جاگ دا پیا ویکھدا سا
گرامی قدر حضرات امت نے جدو بلایا میرے نبی ادو ہی آگئے غلامہ نے جدو رو کے ماہی دی بارگاہ عرضہ پیش کی تیاں سائیں ادو ہی تشریف لے کے آئے وہ کسی نو اوتھے بلا کے نواز دینے تے کسی نو گھر آ کے نواز جان دینے کنوں نہیں یاد حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ ایک مجذوب ولی مجذوب حضرت شیخ شبلی ایک دن حضرت ابو بکر بن مجاہد کو لائے تے ابو بکر بن مجاہد نے اٹھ کے متھا چمیا بیلیاں نے عرض کی تھی لہجپال انہوں تے لوگ دیوانہ تے پاگل کہندے نے اتنے مجذوب ہے تے حضور تسی ادھا متھا اٹھ کے چمیا تسی اتنے بڑے اللہ دے ولی ہو حضرت ابو بکر بن مجاہد نے فرمایا میں وہی کیتا ہے جو رات خواب وچ کملی والے نو کردہ ویکھے آئی نہ رات خواب وچ ویکھے آئی کملی والے شیخ شبلی دا متھا پہ چم دے نہیں نویں ناؤ دا متھا چمے آئی ابو بکر مجاہد کہنے لگے اے شیخ شبلی دسے مقام کتھو لے آئی حضرت شیخ شبلی نے عرض کی دی لہجپالا میں جدوں بھی نماز پڑھنا ہر نماز تو بعد میں ایک بار یہ آیت پڑھنا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم یہ آیت میں ہر فرض نماز دے بعد پڑھنا نالے تین بار کہنا اللہم صلی علی محمد وعلی آل محمد یا کہنا صلی اللہ علیہ یا محمد میں تین بار نبی تے درود بھیجنا جدوں میرا دلی اداس ہوندا ہے کملی والے آ جاندے میرا جدوں دل اداس ہوندا ہے حضور آ جاندے میں کرنا کیاں بس ہر نماز تو بعد ایک آیت پڑھ کے تے محمد تے درود بھیجنا درود پڑھنا حضور پھر تسلیاں دیون آ جاندے نے میں ادھر آنگے جے پیش کرانگا اجڑی چوک اجڑی جھوک وسعت میری موڑ میرے بل باگاں سفنے اندر ایک وار جیاویں تے میں ساری عمر نہ جاگا اس سفنے اندر ایک وار جیاویں تے میں ساری عمر نہ جاگا کملی والے ہمیشہ امت نو نوازن واسطے آگے گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا صحابہ میرے بعد نبوت ختم ہو گئی آخری نبی بن کے آیا مگر میرے بعد مبشرات ہمیشہ رہ مر گئے صحابہ نے عرض کی تھی مبشرات کیے حضور نے فرمایا مبشرات اچھے خواب نے فرمایا نیک خواب نبوت دا 46واں حصہ ہے امت نو نیک خواب آندے رہن گے چنگے خواب اللہ والو ہوندے نے تے برے خواب شیطان والو ہوندے چنگے خواباں دے متعلق بھی نبی کریم نے فرمایا کہ او 46واں نبوت دا حصہ نے برے خواب دے متعلق فرمایا کہ جدو کسی نو برا خواب آوے تے جدو آنکھ کھلے 3 مرتبہ اپنے بائیں کندے وال 3 مرتبہ تھتکار دے بے تھکنا نہیں بس تھو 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 3 مرتبہ کر دے اور ایک تصور کرو کہ میں شیطان دے چہرے تے تھکے ہے اور کروٹ بدل کے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھوں یا اللہم انی اعوذ بک من شر ھذا الرؤیا یا اللہ میں اس خواب دے شرطوں تیری پناہ مانگنا یہ کہہ کے کروٹ بدل لوے اور کسی نہ اس خواب دا ذکر نہ کرے نبی کریم نے فرمایا وہ خواب اثر نہیں کرے گا وہ خواب نہیں اثر کرے گا
سچی دسیا جے اگر یہ نہ کرے تو برے خواب دا اثر ہو سکتا ہے، چنگے دا نہیں ہو سکتا۔ میرے نبی نے فرمایا میرے بعد مبشرات رہن گی، اور چنگے خواب ہمیشہ رہن گے، نبوت نہیں آوے گی۔ میں جے پڑھیا کرنا وا اکھیاں دے نیر جدائیاں وچ دن رات وگائے جاندے نے، اکھیاں وچ نیر جدائیاں دے دن رات وگائے جاندے نے، خوش بختانوں محبوباں دے دیدار کرائے جاندے نے، خوش بختانوں محبوباں دے دیدار کرائے جاندے نے۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدینہ طیبہ وچ حدیث دا سبق پڑھا رہے، ایک رات لیٹے خواب جو کملی والے تشریف لے کے آ گئی۔ میرے آقا نے فرمایا شیخ عبدالحق تیری ضرورت ہندوستان چ بڑی ہے، جا ہندوستان چ جا کے میرے دین دی تبلیغ کر۔ عرض کیتی کملی والے آؤ، جے میں ٹر جاواں گا ایتھے تے روز زیارتاں کرنے آنا، سنیا ہندوستان ٹر جاواں پتہ نہیں مڑ مدینے آن ہووے یا نہ ہووے۔ میرے آقا نے فرمایا میں پیا ڈیوٹی لگانا، فرمایا جا ہندوستان جا کے میرے دین دی تبلیغ کر، ایتھے تو آنا ہے اوتھے میں آ جایا کراں گا، فرمایا جدو بلاویں گا میں آ جایا کراں گا۔ اچھا بولو، میں ویسے تو انہوں انجدہ تے نہیں سا چھڑ کے گیا، ایڈا اچھا سبحان اللہ بولو، گلا خراب ہو جائے کو پوچھے کی ہویا، اکھی نبی پاک دا ذکر ہوندہ سی میں سبحان اللہ کہندہ رہا، تے جڑا ہاتھ نہیں چکدہ نال دا بیلی ہاتھ کھولو نہ درہ تے چکے بولو سبحان اللہ۔ میں نو پتہ لگے سرکار دے جوندے جاگ دے دیوانے چے بیٹھا، میں دعا کرنا اللہ کرے اوتھے بھی جائیے تے او بھی آ جان، سرکار بلا کے بھی دیون تے آ کے بھی عطا کرنا۔ فرمایا تو جا ایتھے تو آنا اوتھے میں آ جایا کراں گا، میں آ جایا کراں گا۔ ہمیشہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے امت نو انج کر کے نوازیا۔ گرامی قدر حضرات میں کدہ ذکر چھیڑا، کوئی ایک ایتے کو پوچھے حضرت امام بصیری رحمت اللہ علیہ کھولو، فالج ہو گیا جسم مفلوج ہو گیا، تے آپ رات نو لیٹے تے آپ نے او مشہور قصیدہ نبی پاک دی بارگاہ چ لکھیا۔ ہر مدرسے دے اندر، اس مدرسے ساڑھے جامعہ دے اندر بھی روزانہ پڑھیا جاندہ ہے، شاید ہی کو سنیا دی مسجد ہوئے جتھے صبح فجر تو بعد قصیدہ بردہ شریف نہ پڑھیا جاندہ ہوئے۔ حضرت امام بصیری رحمت اللہ علیہ رات لیٹے تے قصیدہ لکھ دیاں آنکھ لگ گئی تے آپ فرماندے نے مولا یا صلی و سلم دائما، انج نہیں بھائی انج نہیں، گلے کھول کے آوازاں کھول کے سارے مل کے پڑھیے، مولا یا صلی و سلم دائما آبادا علی حبیبک خیر الخلق کلہم، هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم،
داہمی هو الحبیب الذی ترجا شفاعته لكل حول من الاحوال مقتحم محمد سید الکونین والثقلین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم تسی آکھو گے اسی صاحب تے عربی ہے تے جے پنجابی چ ترجمہ کریے سنی ماں دا پتر بولے سبحان اللہ حضرت امام بصیری نے مدینہ طیبہ والے چہرہ کر لے آؤں نالے رو کے بے آخدنے اے سبز گنبد والے منظور صدا کرنا اے سبز گنبد والے منظور صدا کرنا اے سبز گنبد والے منظور انج نہیں بھائی دا دل کر دے کہ میں آپ پردہ پیا کرنا اکھیاں بند کر لوے ہاتھ بلاندے کر کے سارے گنبد خضراؤں دا تصور کر لو انج گنبد خضراء والے ویکھو کہ میں سوالی سوال کر کے سخی دے چہرے والے ویکھ دائے سارے مل کے میرے نال پڑھیے سبز گنبد والے منظور صدا کرنا ہے سبز گنبد والے منظور صدا کرنا پڑھو یا نہ پڑھو مرضی تو آدھی ہے پر میرا ایمان ہے انہوں بلائیے سنایا ضرور جاندہ ہے سارے مل کے پڑھیے اے سبز گنبد والے منظور صدا کرنا جب وقت نظر آوے دیدار عطا کرنا ہن جیدہ جیدہ دل کردہ ہاتھ بلاندے کرے میرے نال مل کے سارے پڑھی ہاتھ بھی بلاندے کر کے نالے لہرا کے صداواں دے ہو جب وقت نظر آئے دیدار یا اللہ جڑا مگے انہوں ضرور دے میں جب وقت نظر آئے دیدار عطا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا اے سبز گنبد والے منظور صدا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا تینوں حسنین دا واسطہ ہی دیدار عطا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا ربا میریاں ہاویاں بچ کدی ایسا اثر ہووے سونے مدنی اے ماہی جان میرے بل بھی گزر ہووے
نوجوانوں تے امام بصیری نے حضرت شیخ عبدالرحیم رحمت اللہ علیہ شاہ ولی اللہ محدث دہلوی دے والد گرامی انہاں نو بھی فالج ہو گیا لوگ رات نو خبر لینے آئے انہاں نو خیال آیا امام بصیری نے قصیدہ لکھیا کملی والے آگے دیدار بھی کرایا نالے شفا ماں بھی دیتیاں انہاں نو خیال آوے ہوئے نا نمی قصیدہ بردہ پڑھا نوجوانو حضرت شاہ عبدالرحیم رحمت اللہ علیہ فالج دی حالت اندر آپ نے قصیدہ بردہ پڑھنا شروع کر دیتا ادھر اکھ لگ گئی کملی والے خواب دی اندر آئے ہیں عرض کر دینے کملی والے آؤ حضرت یوسف بھی سونے تسی بھی سونے ہو انہوں نے بے کے دنیا مردی رہی پر کملی والے کدے سنیا نہیں کو دوہانوں بے کے بھی مرے آئے ہو بے عرض کی تھی ماذا دے نینا والے یوسف نو بے کے دنیا مردی رہی دوہانوں بے کے کوئی مریا کیوں نہیں میرے آقا نے فرمایا عبدالرحیم پترا یوسف نو بے کے دنیا مردی رہی ہے پر جڑا ایک باری محمد نو بے اخلبے او تے مرد ہی نہیں قبران چوی جوند ہی رہندہ زندہ سبحان آمین امام بصیری رحمت اللہ علیہ قصیدہ بردہ شریف لکھیا تے پڑھیا نا تے نبی پاک آگے ہاتھ مبارک پھیریا تے شفا بھی مل گئی فرمایا بصیری منو میرا قصیدہ تے سنایا تے نبی پاک نے اپنی چادر مبارک اتار کے عطا کی تھی بردہ شریف چادر عطا کی تھی تے آنکھ کھلی تے ویکھیا چادر سرحانے اس دن تو ایدہ نا قصیدہ بردہ ہو گیا چادر والا قصیدہ پتہ لگ گیا امتی جدو بلاوے ہوئے عشق نال بلان والا تے حضور آ جان دے تیرے بلان دی دیر ہو سکتی ہے ماہی دے آن دی دیر نہیں ہو سکتی میں کتابت بھی پڑھیا تاریخ بھی پڑھیا تے لوگا کل بھی پرانے عربیہ کل سنے ایک بار نا ایک کبوتر نبی پاک دے روزہ انور دا نبی کریم دے روزہ انور دے اندر چلا گیا کسی نے خبر نہ ہوئی تے بھوک تے پیاس دی وجہ تو یہ جس وجہ تو بھی وہ کبوتر اندر مر گیا اور او دی سمیل بہت زیادہ آ رہی بو بہت زیادہ آ رہی مردہ حالت حکومت سعودیہ نے تحقیق کی تھی کہ اے بدبو کتھو آ رہی پتہ چلیا کہ اندر ایک کبوتر او گر گیا تے او دے مردہ حالت وچ حکومت دی وجہ تو بدبو آ رہی مشورہ کیتا گیا کہ کون اندر جاوے تے کبوتر بار لے کے آوے مفتیہ نے اظام کو پوچھا تو انہاں آکھیا کوئی انج دا انسان لے آؤ جنہیں کدے گناہ نہ کیتا ہوئے آکھیا جی انج دا انسان تے کوئی ملنا محال ہے جنہیں گناہ ہی نہ کیتا ہوئے مشورہ کیتا گیا کہ پھر انج کرو کو سیدان دا بچہ ڈھونڈ کے لے آؤ بچہ نبی دی نسل ہوئے تے ہوئے بالکل چھوٹا نابالغ بچہ ہوئے جنہیں گناہ جو کیتا ہی نہ ہوئے جدے تے شریح حدود نہ لگ دیا ہوئے صدات کرام دا کہ چھوٹا جا بچہ بڑا خوبصورت لے کے آدھا گیا اس بچے نو سمجھا کے بھیجا کہ اندر کبوتر ہے انہوں لے کے آج جو تو بچہ اندر گیا نا تے کبوتر اٹھا کے جدو باہر لے کے آیا تے بچہ نے کبوتر دے سٹیا تے نالے رو رو کے کہندہ واللہ محمد حیون واللہ محمد حیون کہندہ رب کعبہ دی قسم ہے محمد زندہ جائے محمد زندہ جائے واللہ محمد حیون کملی والا زندہ جائے تیرے پکارن دی دیر ہو سکتی ہے اور نبی تیری جان تو زیادہ تیرے قریب ہے
تو کدے پکار کے ویکھتے صحیح مدینہ تیرا جان نہ بھی ہوئے سونا آپ آ جائے گا کملی والے آ جاندے نے کو بلان والا منہ تے ہوئے امام شارانی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اپنے 8 بیلیاں دے نال تے دوستاں دے نال نبی کریم علیہ السلام کو بخاری شریف پڑھ دا رہے ہیں 8 دوستاں دے نال فرماتے ہیں میں نبی پاک کو امام بخاری پڑھ دا رہے ہیں میں بخاری شریف پڑھ دا رہے ہیں اور امام بخاری فرماتے ہیں میں خواب وچ ویکھیا کہ میں نبی پاک نو پکھے نال ہوا پیا دینا تے نبی پاک دے قریب جڑیاں مکھیاں آندیاں نے نا انہاں نو پکھے دے نال ہٹا رہے ہیں فرماتے ہیں اکھ کھلی تے خواب دی سمجھ نہ آوے اے کیویں دا خواب دیکھیا ہے جدو خواب دی تعبیر والے کو پوچھا تے انہاں آکھیا کہ تیری ڈیوٹی لگ گئی ہے کہ نبی کریم علیہ السلام دی حدیث پاک دے اوپر جڑے الزامات نے انہاں الزامات نو دور کر کے تو صحیح حدیثاں نو نکالے گا تے تو ایک کتاب لکھے گا آپ نے پھر حدیث پاک دی بہت بڑی بڑھ کے سب تو بڑی کتاب لکھی جن آج دنیا بخاری شریف کہہ دیئے گرامی قدر حضرات امام بخاری نو خواب وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک بشارت عطا کی تھی کدا ذکرہ کراں اپنے بھی منیا تے بیگانیاں بھی منیا کہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے بعد نے لکھیا 22 مرتبہ تے بعد نے لکھیا 72 مرتبہ زندگی چ جاگ دیا محمد دی زیارت کی تھی میں حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ سارے نقشبندیاں دے عظیم پیشوا آپ دے بارے پڑھیا کہ آپ دے ایک مرید آیا تے انہیں عرض کی تھی حضور میں عالم دین بننا چاہنا تے میں حدیث پڑھن جانا چاہنا آپ نے فرمایا تو شہر چھوڑ کے جاویں گا حضور شہر وچ کو حدیث پڑھان والا ہی نہیں آپ نے فرمایا تو حدیث دی کتاب خرید کے لیا تے میں پڑھاواں گا وہ جدو کتاب خرید کے لیا تے آپ نے فرمایا حدیث پڑھ انہیں حدیث پڑھی نا تے آپ دے چہرے دے اتے بڑی خوشی دے اثار تے آپ نے فرمایا بالکل میرے نبی نے انجی فرمایا انہیں اگلی حدیث پڑھی تے ادھی حدیث تے آپ مسکرا پہ تے ادھی حدیث دے تے آپ نے فرمایا میرے نبی نے جو فرمایا ہی نہیں جب تیسری حدیث پڑھی تے آپ نے فرمایا اے تے بالکل ہی میرے نبی نے نہیں فرمایا انہیں کتاب بند کر کے عرض کی تھی حضور تو آنوں کی میں پتہ لگ گیا کہ اے نبی پاک دی حدیث ہے یا نہیں فرمایا جب تو پہلی حدیث پڑھی نا تے میں ویکھیا تے او تھے نبی پاک سامنے کھڑے تے حضور فرماندے سن اے حدیث میری ہے فرمایا جدو دوسری حدیث پڑھی تے ادھی حدیث واری تے نبی پاک خوش سن پر جدو ادھی پڑھی تے میں ویکھیا حضور دا رنگ متغیر ہو گیا حضور نے فرمایا اے گل تے میں آکھی نہیں آپ فرماتے نے میں خبر ہوگی جدو تیسری حدیث پڑھی تے حضور نے فرمایا تے میں بالکل ہی نہیں کیا انہاں دیاں عظمتاں ویکھ جانے جو حضور علیہ السلام دیاں حدیثاں پڑھ دے تے نالے نبی پاک کو تصدیقاں کران دے کدا رنگ دیواں میں ہر سال واقعہ سنانا جدو مدینہ طیبات تو واپس آواں اج بھی سنا دیواں بچے سارے میں آ رہے جی اب شیر سناؤ اے سارے میں سنائے نے تے میں انشاءاللہ آج بھی سنا کے جاواں گا اچھا جی بلی والی گل بھی سنا دے سبحان اللہ کہندے نے جڑے بلی نال پیار مدینہ شریف کر رہے سونا وہ بھی گل سناؤ اے تسا دیکھیا ہوئے گا کہ صبح صبح پرندے اڑ دے نا تے مشرق والو اڑ دے نے تے ڈاراں تے غول دے غول مغرب وال جاندے نے شام نو اوہی پرندے ڈار بنا کے تے مغرب والو مشرق والو واپس آندے نے ساری دنیا دے پرندے صبح جاندے نے تے شام نو دانے چگ کے آ جاندے نے جتنے بچے میرے نال گئے بزرگ ہے جاندے نے جڑے حرم کعبہ تے بیت اللہ شریف تے نبی پاک دے روزے تے کل بھی میرے ایک دوست عمرہ کرن گیا تے میں دے گھر پروگرام تے گیا تے انہیں آکھیا آسی صاحب بالکل تساں ٹھیک گل کیتی ہے لوگ میرے نال بھی انج کر رکھی کہ مائیاں وڈیریاں تے بابے تھوڑے تھوڑے دانے لے کے آندے نے کہندے نے آسی صاحب بابا جی حافظ جی اے چلے ہو تے مدینے دے کبوتراں نو نا اے میرے والو دانا ڈال کے آیا اے روایت ہے ساڈی پاکستانیاں دی جیڑا حاجی جاوے انہوں کہندے نے اے میرے والو نا کبوتراں نو دانے ڈالے آگے او یار ساری کائنات دے پرندے سویرے جاندے نے تے شام نو دانے چگ کے واپس آندے نے واہ میرے نبی دے در تے بیٹھے ہو کبوترو تسی مدینے بیٹھے ہو تے دانے ٹور کے پاکستان تو مدینے پہ جاندے نے اوے ہونا دے رزق ایتھو ٹور کے اوتھے پہ جاندے نے کیونکہ در مصطفیٰ تے بیٹھے نا او در مصطفیٰ تے بیٹھے نے تے بلیاں میں کتاب اج پڑھیا اور میرے نال ہی نہیں اے بے شمار لوگاں نال ہوندے اوتھوں دیاں بلیاں بھی ایڈیاں پیار والیاں نا آ کے گودی چ بیٹھ جاندیاں نے پیار کرو گودی چ بیٹھ جاندیاں اور میں کتاب کل پہ پڑھدا سا کہ ایک دوست کہندے نے کہ اسی ہوٹل وچ بیٹھے تے باہر مدینہ طیبہ دا کہ کتا
وہ کتا اپنے پاؤں دے ہوتے وزن ڈال کے بیٹھا تے انہوں نے ایک بوٹی اٹھا کے نا اس طرح سٹی تے کتے نے رخ پیچھے کر لیا جی میں ناراض ہو گئے. اور دوسرے حاجی صاحب اٹھے تے انہوں نے پلیٹ لے ڈسپوزیبل اٹھ کے تے اوہی بوٹی اٹھا کے پلیٹ چ رکھ کے کتے دے سامنے رکھی تو انہیں چہرہ ادھر کر لیا تے بول کے کہنے لگے اے مدینے دا کتا ہے غیرت مند ہے یہ بڑا غیرت مند ہے یار دے شہر دا کتا ہے. یقین کرو بلی انسان کو ڈر جاندی ہے پر مدینہ طیبہ جاؤ تسی بلیاں نال پیار کرو تے یقین کرو آ کے گودی چ آپ ہی بیٹھ جاندیاں. سارے ویڈیوز دیکھی آمن گیا میں کتابت پڑھے کہ بزرگ سن تے اس طرح مدینے دی بلی نال پیار کر رہے تے روزانہ بلی نے آ کے انہوں دی گود وچ بیٹھ جانا انہوں نے روزانہ کچھ نہ کچھ کھاون لے دینا تے انہوں نے خیال آیا جدو میں پاکستان جانا نا تے میں بلی نال لے جانا انہوں میرے نال پیار تے میں نے ادھے نال پیار ہو گئے. رات اکھ لگی تے خواب وچ نبی پاک آ گئے تے ویکھیا اوہی بلی نبی پاک دے سامنے بیٹھی ہے تے رو رو کے پہ کہندی یا رسول اللہ انہوں منع کرو انہیں میں نے سویرے لے جانا جی. یا رسول اللہ انہوں منع کرو میں مدینہ چھڑ کے نہیں جانا انہیں میں نے لے جانا جی. گرامی قدر حضرات میرے آقا علیہ السلام دے در اقدس دے او رہن والے کبوتر او بلیاں اسی انہاں نال بھی پیار کرنے ہو اسی تو انہاں درختاں دیاں چھاواں دا ادب کرنے جتھے ماہی آرام کر کے ٹر جانا. میں جدو اتریا جدو میں تو گیا تے میں اتر دیا اپنے بیٹے نو ارے سارے بچے نو آکھیا گڈی چ اتر دیا پہلی قدم ہی مدینہ طیبہ دی زمین تے رکھیا تے میں آکھیا بیٹا ایتھے لمبے لمبے سانس لو ایتھے میرے نبی دے ساموں دی خوشبو ہے ان ہواواں چ میرے آقا علیہ السلام دے سانساں دی خوشبو ہے. گرامی قدر حضرات تو کسی نو بلا کے دے دینے کسی نو آ کے دے دینے. سلطان نور الدین زنگی اپنے محلے چ آرام پیا کردا ہے او سلطان جڑا ہر رات نبی پاک دے 10,000 مرتبہ درود شریف پڑھ کے سوندا سی. جڑا چاہندا میں نبی پاک دی زیارت ہوئے جتنا زیادہ درود شریف پڑھ کے عرض کرے گا نبی پاک کو نہیں جلدی تشریف لے کے آ جا. سلطان نور الدین زنگی درود شریف پڑھ کے لیٹیا تے رات خواب وچ نبی پاک آگے حضور دا چہرہ بڑا پریشان ہے. نبی پاک نے دو انسان وکھا کے اشارہ کیتا فرما سلطان یہ دو انسان میں نو تنگ پہ کر دے. سلطان نور الدین زنگی دی اکھ کھل گئی تو انہوں خیال آیا کون ہے جڑا میرے نبی نو تنگ کر سکتا ہے. یقیناً اس خواب دی کوئی اور تعبیر ہوئے گی. انہیں صبح اٹھ کے بڑے صدقات خیرات کیتے نبی پاک دی بارگاہ چ بڑی ارمغان نیاز پیش کیتیاں. اگلی رات لیٹے درود شریف پڑھ کے نبی پاک پھر خواب وچ آ گئے. حضور نے فرمایا سلطان دو بندے منوں پہ تنگ کر دینے. پھر اکھ کھل گئی اٹھ کے سارے علماء نو بلایا آکھیا میرے خواب دی تعبیر کیے کسی نو تعبیر دی خبر نہیں. صبح اٹھ کے خیرات و صدقات کیتے نبی پاک دی بارگاہ قرآن پڑھ کے پیش کیتے. نوجوانوں تیسری رات پھر نبی کریم آگے حضور جلال تے غصے چاہ کے فرمایا تینوں میں پہ آخنا سلطان نور الدین زنگی آ بندے منوں پہ تنگ کر دینے. سلطان دی اکھ کھل گئی خیال آیا او کیڑا بدبخت ہے جڑا میرے نبی نو تنگ کر دے ہووے نہ تے میں جلدی جلدی مدینے نہ جاواں. اسے بیلے سلطان نور الدین زنگی نے حکم دیتا جلدی کرو لشکر تیار کرو. دمشق دے وچ لشکر تیار کیتا گیا. سلطان نے فرمایا کہ اس ویلے ملک چ جتنا خزانہ ہے سارا خزانہ نال لے کے چلا گے. نوجوانوں ساری فوج نال لئی اعلان کر دیتا دمشق وچ بادشاہ مدینہ شریف جا رہے جن جن جانا تیاری کر لوے. سارا دمشق تیار ہو گیا. سلطان نور الدین زنگی نے 21 دن دا سفر 16 دن چ طے کیتا. نہ دن آرام نہ رات آرام. آکھیا کون ہے او جو بدبخت جڑا میرے ماہی نو تنگ پیا کر دے. جا کے گورنر مدینہ نو ملے تے آپ نے فرمایا کہ میں سارے مدینے والے نو ملنا چاہنا میں دیکھاؤں کون ہے جڑا میرے آقا نو تنگ کر دے. سلطان نے حکم دیتا کہ خزانیاں دے منہ کھول دیو سارے مدینے والے دی دعوت کرو کو بچہ بھی گھر نہ رہے. سارے مدینے والے دی دعوت کی تھی. دمشق جو بادشاہ سلطان نور الدین زنگی آیا. نوجوانوں جب لوگ کھانا کھا رہے سلطان نے گورنر نو حکم دیتا کہ ایک ایک انسان نو میرے سامنے لے آؤ تے میں اپنے ہتھاں نال دی خدمت کراں گا کچھ نہ کچھ درم دینار دیواں گا تاکہ میں چہرے پہچانا او کون ہے جڑا میرے نبی نو تنگ کر دے. سارے آگے سلطان کو خدمت کرا کے چلے گئے. او دو نہیں آئے. سلطان نے گورنر نو پوچھا کوئی رہ تے نہیں گیا. آکھیا نہیں مدینے وچ کوئی نہیں. ایک بندہ بول کے کہنے لگا جی دو رہ گئے نے. آکھیا کون ہے؟ کہنے لگا وہ عربی نہیں عجمی نے. وہ مدینے چ نہیں رہندے او جنت البقیع چ رہندے نے. بڑے درویش تے بڑے ولی نے.
ہر ویلے عبادت کرتے رہتے ہیں انہاں جنت البقیع چ 2 خیمے لگائے نے ہر وقت اتھے عبادت کرتے ہیں تے نبی پاک دے بوے تے آن والے نو پانی پلاندے نے گرامی قدر حضرات سلطان نور الدین زنگی نے فوج نو نال لیا گورنر نو نال لیا تے آپ ٹورے ٹورے جدو آئے نا تے آپ نے پہلے انہوں نے بلایا تے شکلہ وے کے پہچان گئے تے اے تے اوہی ظالم نے انہاں دے چہریاں تے داڑیاں بھی نے سر تے امامے بھی نے مگر ہنو ظالم سلطان نور الدین زنگی نے انہاں تے سختی کر کے پوچھا دسو تسی کون ہو تسی گرامی قدر حضرات جدو انہاں دے خیمے چ گئے تے جا کے تے ساری تلاشی لئی تے کچھ بھی ایسا نہ ملیا پر جدو صفحہ اٹھائیاں تے سلطان نور الدین زنگی تے سارے مدینے والے دیاں چیخاں نکل گئیاں انہاں نے صفحہ دے نیچے سرنگ بنائیے سلطان نور الدین زنگی نے دس پچھیا کہ دسو تہاڈا ارادہ کی کون ہو تسی انہاں آکھیا سی یہودیاں اصل وچ ساڈا یہودیاں دا پلان سی کہ نبی پاک دی قبر انور تک اسی سرنگ کھود کے چلے جائیے مسلمانہ دے نبی دا وجود قبر چ نکال کے تے اسی اپنے نال لے جائیے بعد وچ مسلمانہ نو کہا گے اگر تہاڈا نبی زندہ ہے تے قبر وچ موجود ہے تے اپنا نبی وکھاؤ سلطان نور الدین زنگی دی چیخاں نکل گئیاں نوجوانوں سلطان نور الدین زنگی نے اپنی تلوار نہ دونوں دے سر قلم کیتے اس ویلے سارے مدینہ طیبہ والے بھی رو رہے سارے مدینہ طیبہ تے دمشق والے رو رہے سلطان نور الدین زنگی نالے روندا ہے نالے انہوں حکم دیتا نبی پاک دی قبر انور دے ارد گرد زمین کھود کے خندق بنا لو جڑے بلے خندق بنائی گئی زمین دا پانی نظری آیا بادشاہ نے سیسا پگلا گئے اس خندق نو جڑے بلے پورا کر دیتا نالے رو گرد کی دی کملی والے آؤ مذاق دے نینا والے آؤ بڑیاں کرم نوازیاں کی دیانی دنیا دے سلطان دے بڑے آئے نہیں پر کملی والے آئے اس خدمت لی میں نو قبول کر لے آج عرض کی دی کملی والے آج لہن قیامت آ سکتی ہے سنیا تینو تنگ کوئی نہیں کر سکتا سلطان نے پکے انتظام کر دیتے سلطان نالے روندہ دمشق والے جا رہے آج نالے نبی کریم دے روزے والے بے خدائے نالے روندہ کہندہ ہے صدا وصدا ربے تیرا دوارا یا انجنی ہاتھ بلند کر کے سارے پڑھئے صدا وصدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوں دا غریباں دا گزارا گزارا یا رسول اللہ گرامی قدر حضرات امت دی اے بڑی خوشبختی ہے کسی نو بلا کے دین دینے تو کسی نو آ کے دے جان دینے اللہ کرے سرکار اتھے بھی بلا کے عطا کرن اتھے بھی آ کے عطا فرماون